پاکستان آپریشن سندور واسطے تیار ہوندا پیا اور بھارتی چینلز دے اتے ایہہ کہانیاں خوب ویچیاں جا رہیاں نیں۔ آپریشن سندور دا لفظ سب توں پہلے بھارت نے استعمال کیتا۔ ایہدا مقصد صرف اور صرف ایہہ سی کہ اپنی عوام نوں اسیں ایہہ دس سکیے کہ بھارت جارحانہ ملک نہیں ہیگا، پاکستان نے ساڈے اتے حملہ کیتا ہے، اسیں اوہدی جوابی کارروائی کیتی ہے، جو کہ ایہناں نے آپریشن سندور دے روپ چ کیتی ساڈے تے۔ فیر اسیں ایہناں دی منگ بھر دتی سی۔ بھارتی آپ چاہندے نیں، ایہہ خبر نوں بار بار، بار بار، بار بار اس واسطے دہراندے نیں کہ اوہ حقیقت بن جائے۔ 2.0 دیاں گلاں بھارت ولوں ہو رہیاں نیں، پاکستان ولوں نہیں ہو رہیاں۔ آپریشن 2.0 کر لو یا آپریشن 3.0 کر لو یا آپریشن 4.0 کر لو، ترو ترو کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ دنیا دے جیہڑے جیہڑے کونے توں بیٹھے ہوئے ہو، تہانوں دل نال ویلکم کرنے آں اپنے اس ولاگ دے وچ۔ اور اج میں جس بارے چ گل کرن جا رہی ہاں، جیہڑا ولاگ ہے، اوہ سمجھ لو کہ اک بیان ہے اور ایہہ بیان اج کل بہت گردش کردا پیا۔ ولاگ شروع کردے ہاں۔ بیان جناب ایہہ گردش کر رہیا ہے کہ پاکستان آپریشن سندور واسطے تیار ہوندا پیا اور بھارتی چینلز دے اتے ایہہ کہانیاں خوب ویچیاں جا رہیاں نیں کہ پاکستان کسے وڈی کارروائی دا ارادہ رکھدا ہے۔ لیکن ٹھہر جاؤ ذرا، حقیقت جیہڑی نا ایہدے برعکس ہے۔ آپریشن سندور دا لفظ سب توں پہلے بھارت نے استعمال کیتا اور فیر ایہدا پروپیگنڈا خود بھارت نے ہی اس طرح ایہنوں پھیلایا کہ جیویں کوئی بہت وڈی عسکری حقیقت جیہڑی ہے نا، اوہ زمین دے اتے پیدا ہو گئی ہے۔ ایہہ گل ہے کہ بھارت نے اک مخصوص واقعے توں بعد جیہڑا نا اوہ اعلان کیتا کہ دہشت گردی دے خلاف جیہڑا نا اوہ کارروائی کردا پیا ہے۔ نال ہی نال اس کارروائی نوں اک بہت وڈے باقاعدہ جیہڑا نا اوہ تنظیم دا نام دے دتا اور شروع کر لیا جی ایہناں نے آپریشن سندور۔ تاکہ ایہناں دا مقصد کی سی؟ ایہناں دا مقصد صرف اور صرف ایہہ سی کہ اپنی عوام نوں اسیں ایہہ دس سکیے کہ بھارت اک مطلب جارحانہ ملک نہیں ہیگا، اسیں خود کسے تے حملہ نہیں کردے ہیگے، پاکستان نے ساڈے اتے حملہ کیتا ہے، اسیں اوہدی جوابی کارروائی کیتی ہے، جو کہ ایہناں نے آپریشن سندور دے روپ چ کیتی ساڈے نال۔ ٹھیک ہے، فیر اسیں ایہناں دی منگ بھر دتی سی۔ اصل چ بھارت نے اس طرح دے جیہڑے بیانات یعنی دینے شروع کر دتے نیں۔ پہلے مرحلے دے وچ ایہناں نے ایہہ تاثر دتا کہ پاکستان کسے وڈی فوجی جیہڑا نا مہم دی تیاری کردا پیا ہے، حالانکہ پاکستان نے نہ تاں کسے ایسی مہم دا اشارہ دتا ہے اور نہ ہی کوئی باقاعدہ اعلان کیتا ہے، نہ ہی ساڈے ولوں کوئی باقاعدہ اعلان ہویا ہے۔ عسکری سطح دے اتے ایہداں دی کوئی سرگرمی وی سامنے نہیں آئی۔ لیکن بھارتی آپ چاہندے نیں، ایہہ بھارتیاں دا اپنا اک پروپیگنڈا ہے۔ ایہہ خبر نوں بار بار، بار بار، بار بار اس واسطے دہراندے نیں کہ اوہ حقیقت بن جائے، چاہے اس گل دا، اس چیز دا زمین دے اتے کوئی وجود ہیگا یا نہیں ہیگا۔ آپریشن سندور 2.0 دیاں گلاں بھارت ولوں ہو رہیاں نیں، پاکستان ولوں نہیں ہو رہیاں۔ بھارت دی طرفوں اس طرح دے دعوے سامنے آندے پئے آ کہ جس طرح لگدا کہ پہلے توں کوئی چیز طے شدہ ہوندی ہے کہ ایہہ کارروائی ہوئی تے اسیں ایہہ ری ایکٹ کراں گے۔ ایہناں نے پہلے ہی اک منظم منصوبہ بنا کے رکھیا ہویا اور پاکستان نوں اک مستقل خطرے دے طور تے ویکھیا جا رہیا۔ غور نال ایہنوں سمجھو کہ ایہہ مکمل طور تے اک سٹریٹجک کمیونیکیشن اک پلان ہے، جیہدے وچ بھارت ایہہ ثابت کرنا چاہندا ہے کہ اگر کوئی کارروائی کرے یا پہل کرے تے فیر دفاعی ہوئے گی، کیونکہ پاکستان بقول ایہناں دے پہلے ہی تیار ہے۔ یعنی جرم آپ کرن تے الزام فوراً جیہڑا سامنے والا بندہ اوہدے تے لا دیو۔ شور شرابہ، ایہہ جنگ والا بیانیہ، ایہہ بھارت دے ٹی وی چینلز دے اتے چلدا پیا، پاکستان اتے نہیں چلدا پیا۔ پاکستان نے ہمیشہ اپنا دو ٹوک موقف ایہی دتا ہے کہ ساڈی امن دی خواہش نوں کمزوری نہ سمجھیا جائے، لیکن اگر ساڈے تے کوئی وار کیتا تے اسیں ٹھک کے رکھ دیاں گے۔ ایہہ گل کیتی ہے۔ لیکن نہیں، اینی عقل نہیں ہیگی۔ اچھا، ایہہ میں چیز بڑی اک اہم کرن لگی ہاں اور اک گل بڑی قابل غور ہے۔ اگر دیکھیا جاوے تے پاکستان دی فوج نے بھارتی فوج نوں ایہہ سوچن تے مجبور کیتا ہے کہ اپنی دفاعی صلاحیت بہتر کرن دے اتے فوکس کرو۔ ایہہ گل تہانوں کوئی عام بندہ نہیں دسے گا۔ آپریشن سندور توں پہلے بھارتی اپنے آپ نوں اک دفاعی سمجھدے سی کہ اسیں اپنا دفاع کر سکدے ہاں۔ گل اینی جیہی ہے کہ صرف اور صرف پیسہ ہتھ چ آ جان نال یا معیشت سٹرانگ ہو جان نال یا تسیں جہاز خرید لئے تے ٹینک خرید لئے تے میزائل خرید لئے تے آکھو جی کہ ہن اسیں بڑے سٹرانگ ہو گئے، نہیں۔ ایہدے واسطے اک منظم طور تے اک سٹریٹجی پلان آؤٹ کرنی پیندی ہے۔ ایداں ایہہ کم نہیں چلدا ہیگا۔ سو لہٰذا تہانوں پاکستان دا شکریہ ادا کرنا چاہیدا ہے کہ اوہنے تہاڈے وچ ایہہ شعور پیدا کیتا ہے کہ اپنے دفاعی سسٹم نوں مضبوط کداں کریدا ہے، جدوں کوئی حملہ کرے تے فیر اوہدا دفاع کداں کریدا ہے۔ لیکن نہیں، تسیں تاں شروع ہوئے آ، گراری فٹ کیتی ہوئی آ اپنی پاکستان دے خلاف پروپیگنڈا کرن دی، پاکستان دے خلاف بکواس کرن دی، اس توں علاوہ کوئی کم نہیں ہیگا۔ دوسرا ایہہ کہ جس طرح افغانستان دے وچ جیہڑیاں کارروائیاں چلدیاں پئیاں نیں، پاکستان نوں کمزور کرن دی جیہڑی کوشش ہے اوہ کیتی جا رہی ہے، کی سمجھدا مطلب کہ بھارت اپنی اس طرح دیاں کارروائیاں کر کے کامیاب ہو جائے گا؟ یا افغانستان جیہڑا ہے اوہ بھارت دے نال مخلص ہے، یا بھارت جیہڑا نا اوہ افغانستان دے نال مخلص ہے؟ نہیں، ایسا قطعی طور تے نہیں ہیگا۔ ہر کسے نوں، ہر ملک نوں اپنے اپنے مفادات عزیز ہوندے۔ بھارت جس طرح آپریشن سندور نوں اک طرح دا اک نیو نارمل بنا کے جیہڑا نا اوہ پیش کردا پیا، ایہدا مقصد صرف اور صرف ایہہ ہے کہ خطے وچ کشیدگی ودھے، تاکہ اوہ اپنی فوجی صلاحیت وچ مزید اضافے کرے۔ چنگی گل ہے، کرنے چاہیدے ہے، لیکن اس طرح دے بیانات نہیں دینے چاہیدے۔ اسی فیر وی کہنے آں کہ تیاری فل کر کے رکھو، تیاری فل کر کے رکھو۔ اسی لڑدے نہیں ہیگے، بس تسی شروع کرنے آ اوہنوں، اسی ختم اسی کر دینے آں۔ سمجھے گل نوں کہ نہیں؟ پاکستان نوں جیہڑا تسی کمزور کرن دی سوچ رکھدے آ نا، اوہدے وچ تسی کدی کامیاب نہیں ہو سکدے۔ ایہہ آپریشن 2.0 کر لو یا آپریشن 3.0 کر لو یا آپریشن 4.0 کر لو، ترو ترو کے ایہہ تے ختم کر دیو یار وی لاگ، اس توں اگے میرا بولنا بندا نہیں ہیگا۔ تہاڈا ملاقات ہوئے گی ہن اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔